الحمدللہ جی جنت کولوں اسی چیک کروا لیا، لیکن سانوں اوہناں نے ایہہ دوائیاں لکھ کے دتیاں۔ جنت واسطے تے مومن واسطے امی دیکھ لو تسبیح پڑھ کے دعاواں کر رہے۔ رات دے جی 2:30 the time ہے تے میں اٹھیا واش روم واسطے تے امی دیکھ لو اجے وی ماشاءاللہ پوتے واسطے تے پوتی واسطے دعا منگ رہے۔ اللہ سب دی ماواں نوں سلامت رکھے تے اللہ سب دی ماواں نوں اپنی اولاد دے سر تے سلامت رکھے۔ وڈیاں دی کی قدر ہے، ایہہ جنہاں کول نہیں ہیگے، ایہہ اوہناں نوں پچھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ ہن جی جداں کہ تہانوں پتہ کہ کچن نا اسی سارا سیٹ کر لیا وا، سب سامان وغیرہ رکھ لیا۔ ہن اماں جی نوں نا تے جنت گل نوں چارپائی ڈاہ کے دیواں گے، پکھا لا کے دیواں گے، کیونکہ جنے دن کچن بندا رہیا نا تے اونے دن کمرے چ پیندے رہے نا امی ہونی، تے کمرے وچ گرمی وی بہت زیادہ سی تے حبس سیگا، اس کر کے تے ہن ادھر منجی ڈاہ کے دینے تاکہ نا سکون تے ٹھنڈا ہوؤگا نا کچن۔ تے ادھرلی سائیڈ دی فیر رہندی ہے صفائی، اوہ انشاءاللہ کراں گے۔ جنت گل، گلے گل، گلے گل، گلے گل، گلے گل، گلے گل۔ کوے جی آ گئے، پتہ نہیں کی لین آئے صبح صبح۔ جنت کی دادو، آ جاؤ، جنت کو اٹھا لو، جنت کو اٹھا لو۔ آ دیکھیا جی۔ ہوا ماشاءاللہ جی بڑی پیاری چل رہی ہے، تسی آ دیکھو، کیا بات ہے۔ جنا میں اس نم تے خوش آں نا، بہت خوش آں ماشاءاللہ۔ دیکھو تسی کدے اتنا دناں چ آئی، چھوٹی جیہی سی ایتھے لائی، اگلیاں گرمیاں چ سانوں چھاؤں دے گی۔ پنکھا وی اپنی مرضی نال چلی جا رہیا۔ تے ہن آہ منجی جیہڑی جی، ایہہ اسی ہن پانے آں کچن وچ، فیر کولر نوں پچھے کراں گے، فیر پانی پاواں گے تے جنت گل تے امی نوں اگے پاواں گے۔ دوائیاں چک لئیاں؟ ہاں جی، دوائیاں چک لئیاں۔ آ جا۔ تے ہن جی اچانک ہی نا جنت گل دی نا طبیعت خراب ہو گئی تے ہن اسی سدھے، کیونکہ اوسے ٹائم چلدے آں ڈاکٹر دے کول، جا کے چیک کروا کے آنے آں۔ فیر ایویں رات لیٹ کراں گے، فیر مسئلہ زیادہ بنے گا، اس توں پہلے چلیے۔ کیونکہ ایہدا جسم پورا نا ایداں تیز آ، جیویں تندور تپدا نہیں، ایویں گرم آ۔ تے پتہ وی سانوں ہن ہی لگیا جی، پہلے نہیں سی ہیگا، گھنٹہ 1.5 گھنٹہ پہلے نہیں سی ہیگا۔ اچانک ہی جلدی۔ چل آ جا، آ جا۔ امی، آ جاؤ، کنڈی لا لو۔ آ کاں وٹھ کر گیا سیٹ تے۔ کپڑا کتھے ہیگا؟ ٹوپی وی لئی آ تے ڈسٹر وی لئی آ، کپڑا وی آ، کاں سیٹ تے وٹھ کر گیا۔ تسی اوتھے پکھا لا لو تے اندر بہہ جاؤ، میں تہانوں پکھا چلا دینا، آ جاؤ۔ کنڈی اگر تے کھڑو، میں پکھا چلا دینا تے کنڈی لا لیا جے۔ چلو کنڈی لا لو تے فیر امی آ کے بہہ جایا جے، دھپ بڑی جے۔ دے وچ۔ میں تاں ٹوپی رہن دیاں، سر پہلے ہی بڑا گرم ہے یار۔ سر تے کر لا، دھپ ہونی ہے، اوتھے جا کے لاہ لئیں۔ کر لا، کر لا، اوتھے جا کے لاہ لواں گے۔ اوتھے جا کے لاہ دئیں، سر تے کیتی نہ رکھیں۔ الحمدللہ جی، ہاسپٹل تے اسی پہنچے آں، جنت گل نوں چیک کروایا، 101 تے بخار دسیا۔ تے نال جی باجی ہوراں نوں تسی جاندے ہونے، ساڈے بڑے آپی، ایہناں دے دوہتے نوں بخار سی، ماشاءاللہ آہ پھردا، ہن تاں ماشاءاللہ ٹھیک ہے۔ دوجی واری دوائی لین آئے۔ جنت گل، گلے گل، گلے گل، گلے گل۔ اج ڈھلی ڈھلی ہوئی ہے، 2-3 گھنٹے دوپہر توں ڈھلی ڈھلی۔ اگے رولا ہی پائی رکھدی سی۔ ایہہ ہن کی کہندے؟ الحمدللہ جی، جنت کولوں اسی چیک کروا لیا، لیکن سانوں اوہناں نے ایہہ دوائیاں لکھ کے دتیاں کہ 3-3 گھنٹے بعد ساری چیزاں یاد ہے نا۔ ہاں، ایتھوں جی ہن دوائی لینے آں۔ شکر الحمدللہ جی، 3:30 وجے دے اسی گئے آں تے ایس ٹائم مغرب دی اذاناں شروع ہون لگیاں تے گھر پہنچے آں۔ یا ہی بوہا کھڑکیا، امی فوراً بوہا کھول دتا کہ امی انتظار وچ سی۔ السلام علیکم۔ اذاناں وی ہو رہیاں ہیں، میں مسجد چ ہو آواں۔ ہاں جی امی۔ دعا کیتی سی پچھوں؟ بڑی کیتی۔ مقدس، آہ کداں دینا؟ سیزوکس۔ ایہہ وی جی ہاف چمچ روزانہ دا۔ میرا خیال ایہہ پاؤڈر اے۔ نہیں امی، ایہہ پاؤڈر اے جی، ایہہ دوائی تیار کرنی پینی۔ کی رلائی ودے آ؟ نہیں۔ ایہدے وچ، ایہدے تے تاں نشان ای نہیں مقدس، کتھے تک پانی پانا؟ میرے خیال اے ایس لین تک پانا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، الحمدللہ، شکر اللہ پاک دی ذات دا لکھ تے ہزار تے کروڑ دفعہ کہ جنت گل ماشاءاللہ جی ہن بہت بہتر ہو گئی، کیونکہ اس نوں بہت زیادہ تیز بخار سی تے دوائی دتی اے، فیر تھوڑا جیہا کیلا شیلا کھوایا، الحمدللہ اوہ وی ہضم کر گئی اے۔ تے جی لائٹاں تسی بند دیکھ رہے ہو، پکھا اسی بند کر دتا۔ اسی چلے آں جی ہن بڑے بھائی دے گھر۔ ہاں جی، تے بچے دی طبیعت نہیں ٹھیک۔ ہاں، مومن دی جی طبیعت نہیں ٹھیک سی، تے میں امی نوں دسیا آ کے، تے امی کہندے کہ چلیے، تے اسی وی جانا سی، تے امی کہندے کہ میں تہاڈے نال کٹھی چلدی آں، تے میں کہیا جی بسم اللہ، آؤ، چلو جی ہن۔ پیدل چلدے نیں۔ پیدل چلیے؟ ہاں۔ چلو پیدل چلیے فیر۔ چلو جی پیدل، پیدل مار۔ سوٹی لے لے۔ سوٹی لے لئیے؟ ہاں۔ سوٹی امی ہے ای نہیں۔ توں تاں رکھی۔ اوہ بالا پھڑ لئیے؟ بالا پھڑ لے۔ بالا پھڑ لئیے؟ گلی چ کتے پے جان گے؟ اوئے امی، اجے کتھے کتے آئے؟ اج کل کتے نظر ای نہیں آؤندے۔ ہاں، نظر ای نہیں آؤندے۔ تسی دیکھے کتے؟ کتا پٹا کے بیٹھا ہویا۔ تسی دیکھے؟ ہاں۔ کتھے دیکھے؟ ہاں، اوتھے راہ چ۔ اچھا۔ کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ جندرا میں لاہن لگا۔ نہیں، اندر کمرے دی ضرورت نہیں اے، اوہ میں کنڈی لا آیا۔ آپاں آ تے جانا ہنے تھوڑی دیر تک۔ چلو جی، بسم اللہ۔ آ جاؤ۔ جنت گل ٹھیک ہے اب؟ جنت گل، گلے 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 گل، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو جی، آ جاؤ امی۔ کنڈی لا دتی، تالا وی لا دتا۔ امی، کی دیکھ رہے ہو پچھے؟ ایہہ جی رستہ جاندا، ایہہ اگلی گلی چ بھائی ہوری رہندے۔ آ جاؤ، آ جاؤ۔ امی، آہ پرلا دروازہ اے۔ امی اگے ای جا رہے مقدس۔ الحمدللہ جی اسی پہنچے آں تے امی بھل گئے، امی سدھا ای جا رہے سی۔ بیل دے مقدس۔ بیل دے کے پچھے نوں آ جا، دروازہ کھلنا تے وچ وجدا ای، یا سائیڈ تے ہو جا۔ ہن جی اندر چلدے آں، فیر جی ملدے آں۔ کیا مقدس؟ ہاں جی۔ ٹھیک ہے نا؟ جنت گل ٹھیک ہے؟ ہاں، ماشاءاللہ، اگے نالوں کافی بہتر اے۔ چلو، شکر الحمدللہ۔ پہلے تے بالکل ڈھال ہو گئی سی۔ دروازہ اوپن کرو بیٹا۔ آ گئی ہے۔ اروت آ گئی لینے کے لیے اور چھپ گئی دادو کے سامنے۔ لو جی، مومن ساڈے بیٹے نوں ڈرپ لگ گئی۔ ڈرپ کب لگائی ہے بیٹا؟ کون لگا کے گیا ہے؟ کون سا ڈاکٹر؟ ڈاکٹر شاہد، وہ جو ادھر رہتا ہے، وہ داڑھی والے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، کیا بتایا ڈاکٹر؟ مما ڈیڈی کدھر گئے؟ مما لوگ اسی کی رپورٹ لینے گئے ہوئے ہیں نا۔ اچھا، اچھا۔ دکھاؤ، آنکھیں کھولو۔ آنکھیں جی ایہدیاں پیلیاں ہو گئیاں سی، گرمی ہو گئی سی دراصل۔ کیا بتایا ڈاکٹر نے؟ جو سا ہے نا، معدہ۔ جگر۔ جگر، ہاں جی، جگر۔ جگر کیا کہتے ہیں، پھول گیا۔ جگر کو کیا ہوا؟ خون نہیں بنتا۔ پھول گیا۔ پھول گیا ہے؟ پھول گیا ہے۔ اللہ خیر کرے گا۔ لو جی، مومن کی دادو جو ہے وہ، امی ادھر آ جاؤ، بیٹھ جاؤ۔ امی، ڈرپ لگی ہے مومن نوں، بوتل لگی ہے۔ ہاں، ادھر آ جاؤ، بیٹھ جاؤ۔ الحمدللہ جی، ہن جی ہو گیا جی رات دے 10:30 the time, تے ہن اسی چلدے گھر۔ تے جنت گل نوں وی نیند آئی ہوئی، سانوں وی نیند آئی ہے، تے ہن اماں جی آ رہے، انتظار کر رہے۔ تے فیر گھر چلدے آں، تے نالے نا جنت گل دی دوائی دا وی ٹائم ہو گیا، تے جا کے دوائی وی دیندے آں، کیونکہ ہجے وی ایہناں نوں بخار ہیگا، اوداں ای تیز ہو گیا دوبارہ۔ تے انشاءاللہ جی سب نے دعا کرنی ہے کہ اللہ پاک نا میری بیٹی نوں صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے، اور ساڈے مومن بیٹے نوں وی اللہ پاک صحت تندرستی اور لمبی زندگی دے، اور اوہدے وی بیٹے دی وی ڈرپ لگی سی، اوہدا سن کے نا تے اسی کہیا چلو پتہ کر کے آنے آں۔ چلو۔ الحمدللہ جی، خیر خیریت نال گھر پہنچ گئے آں تے ہن جی دروازہ لگانے آں۔ پھڑ جنت گل نوں، میں لانا۔ چل، اللہ تعالیٰ۔ پھڑ، پھڑ۔ بسم اللہ۔ ہن چیک کر لا، جیہڑی دوائی دتی سی، 3 گھنٹے ہو گئے کنے۔ بروفن دی دتی سی، ہن پیناڈول دی دینی۔ ہاں، 3 گھنٹے بعد دینی۔ کی کہندے، کولی ڈراپ دینی۔ ہاں۔ چلو۔ مقدس، فیر ہن کی کریے؟ اندر سوئیے؟ کیونکہ ہن تریل وی باہر پیندی اے تے مچھر وی ہوندا تھوڑا بہت۔ جنت دے نا ویسے وی مچھر مچھر وی لڑے ہوئے آ نیچے تھلے، ویسے بازواں تے۔ ہاں، فیر منجیاں اندر کریے، ہیں؟ اندر ہی کر لئیے۔ کچن دے وچ ہی، ہیں؟ کہندے تریل پیندی اے نا، تے فیر اوہدے نال بچے بیمار ہو جاندے، نالے پکھا چلدا، فیر ٹھنڈ لگدی بچے۔ چلو جی، کیونکہ جنت گل نوں جی فیر بخار ہو گیا۔ ایہدے پائے وی ہوندی اے نکر۔ ہاں۔ نکر تے بازو توں بغیر ہوندے کپڑے۔ فیر ایہنوں بخار ہو گیا جی، تے اسی ہن سوچ رہے ہاں جی اسی کچن دے وچ ہی سوئیے، ہیں۔ ایتھے پکھا رکھ لواں گے، ایتھے کر کے، ہیں۔ ٹھیک۔ ایتھے۔ تے او اک چارپائی پئی اے، تے دو چارپائیاں ہور پے جان گیاں۔ پے جان گیاں، تن پے جان گیاں۔ کولر ادھر کر دینے آں۔ کولر پکھا ایتھے رکھ کے لا لو۔ تے اوتھے دو چارپائیاں کر لو۔ ہاں، نال نال جوڑ دینے۔ اداں ہی کردے آں۔ توں او اینڈ والی تے سوں جائیں جنت نوں لے کے، درمیان وچ میں سوں جاواں گا، ہیں؟ کیونکہ کڑی نوں ہوا نہ لگے زیادہ ٹھنڈی۔ درمیان چ کر لو۔ مینوں پرلے پاسے ڈر لگدا۔ اچھا، کندھ تے ڈر لگدا۔ چلو ٹھیک اے، میں پرے سوں جاواں گا۔ آ دئیں سیرپ دا ڈبہ امی، ایہہ دے آ جی۔ ایہہ جی دیکھو نا، ایہدے تے لکھیا ہویا جی ڈاکٹر نے صبح، دوپہر، شام تے رات ہاف ہاف چمچ۔ تے رات دا ہن ٹائم اے 7:21 تے اسی پہلے دتا سی بروفن ایہنوں ایہہ والا۔ تے ہن جی 12 وج چلے تے اسی کہیا ہور پلا دئیے۔ 1 سی سی پلا رہے ہاں جی، تھوڑا جیہا جگا کے، مقدس جگا کے، تھوڑا تھوڑا سیرپ پاوے۔ جنت پت، گلے گل، گلے گل، بیٹا سیرپ لے لو۔ جی بخار بڑا ہو گیا دوبارہ جی، تے پریشانی جی بنی پئی، امی وی آ کے بیٹھ گئے نیں۔ بس، بس، بس۔ چپ، چپ میرا پت، ایہناں نوں پسینہ آ گیا نا، ویکھ نا سر تے کنا۔ بس۔ پکھا چلائیے کہ نہ چلائیے؟ ہاں؟ پتہ نہیں۔ میں ہن ٹینشن بنی کھڑی، میں کہیا پسینہ نوں لتھا کھڑا تے پکھا چلانا چاہیدا کہ نہیں؟ نہیں۔ نہ چلائیے؟ نہیں۔ مقدس، ایہنوں پرلے پاسے پا جنت نوں۔ چل میں ادھر پا دوں۔ پرلے پاسے پا۔ بس چپ میرا پت۔ سیرپ۔ شربت دے دتے آ، پر میں پیناڈول نہیں دتا اے۔ کیوں؟ کیونکہ نا، میں پہلے دوائی دین لگی، ڈھکن کھول لیا، سیل کھول لئی۔ میں جدوں سیل نہیں کھولی، میں کہیا اک واری پڑھ کے ویکھ لواں۔ تے ایہہ تے شربت ہیگا عمران، 2 توں 12 سال تک دے بچے دا، دیکھو اوپر لکھیا ہویا اوہناں نے۔ ہاں، 2 توں 12 سال۔ ڈاکٹر نے مینوں ویسے پرچی دے اوپر لکھ کے تاں نہیں دتا ہیگا کہ پیناڈول وی دینا وا، کیہڑا پیناڈول دینا وا، چھوٹا کہ ڈراپ والا کہ بڑا۔ تے اوہناں نے مینوں ویسے دسیا، میں میڈیکل سٹور نوں دس دتا، اوہنے بڑی شیشی چک کے دے دتی۔ تے فیر ایہنے بروفن تے جیہڑا پیناڈول اے نا، 3 گھنٹے دا وقفہ پانا۔ بہرحال جی، ایہہ ہے کہ تسی وی خیال کیتا کرو، بھیناں نوں میں ریکویسٹ کرنا، بھراواں نوں وی، جدوں دوائی بچیاں دی لین جاؤ نا سیرپ، اوتھے ہی کھڑ کے دیکھ لیا کرو کہ بچے تہاڈے دی عمر کنی ہے تے جیہڑی سیرپ لے رہے ہو تے اوہ کنی عمر دے بچے دا۔ ساڈے کول، ہاں۔ وزن دے حساب نال۔ ساڈے کول غلطی ہوئی ہے، انشاءاللہ صبح جی ایہہ واپس کراں گے۔ چینج کراں گے۔ چینج کراں گے۔ جداں ہن ایہہ میڈیسن اے نا، ایہناں نے اوپر لکھیا ہویا کہ 2 توں 3 مہینے تک بچے نوں شروع کروا سکدے آں، دوائی دے سکدے آں، سیف۔ تے ہن جی پنکھا وی اسی بند کیتا ہویا، کیونکہ جنت گل نوں پسینہ لتھا ہویا سی، ہن پسینہ گھٹ گیا، صاف۔ اگے بہت پسینہ ہویا سی۔ تے آپاں تاں چلو گرمی ساڈی خیر ہے، وڈے آں، لیکن کڑی نوں جیہڑا ہے نا جی اسی ہوا توں بچا رہے آں۔ ہاں جی۔ تے بس باہر وی تریل ہے، مچھر ہے۔ چلو اللہ خیر کرے گا۔ انشاءاللہ۔ بس جنت گل دی طبیعت خراب ہے، اس کر کے اس ٹائم تک جاگ رہی ہے۔ بس ایہہ ہے کہ ساڈی بیٹی نوں اللہ پاک شفا دے تے دعا کرنی آ، اور مومن بیٹے واسطے وی دعا کرنی کہ اللہ پاک اوہنوں شفا دے۔ آمین، کیونکہ ثم آمین۔ اوہنوں کافی دناں توں طبیعت خراب ہے۔ تے بس دعا کرنی، انشاءاللہ میرے بھین بھراواں دعاواں ہون گیاں تے اللہ پاک ضرور شفا دے گا۔ اور جنہیں ایہہ اک واسطے نہیں، مطلب کہ جنے وی ساڈے بھین بھرا جیہڑے پریشانی وچ ہن، اولاد دے دکھ نہ کسے کول دیکھیا نہیں جاندا۔ اللہ پاک سب دی اولاد نوں سلامت رکھے۔ امی جاندے آ منجی تے لیٹ کے، تسی فیر آ جاندے ہو۔ کی گل ہے؟ ڈاکٹر نے کہیا سی کہ کچھ نہیں ہوندا، دعا کرو، اللہ پاک خیر کرے گا۔ بخار بچیاں نوں ہوندا رہندا۔ گزارا نہیں نا ہوندا پیا۔ گزارا نہیں ہوندا پیا۔ اچھا، فیر ایتھے اندر آ جاؤ تسی، جنت کول سوں جاؤ ایتھے۔ ڈاکٹر نے وی گل کیتی ہے کہ جنّے تیکر مطلب کہ نا ایہہ تسی دوائی وغیرہ دو 5 دن تے استعمال کرو، اگر آرام نہیں آ رہا تو فیر انجیکشن لواؤ۔ 5 دن نہیں، میں کول ہی بیٹھا سی نا، 2-3 دن دا کہیا سی۔ پتا نہیں۔ ہاں، تے اوپر میڈیسن اوہناں نے 5 دن دی لکھی۔ 2 کو دن دیواں گے نا سیرپ، ٹھیک ہو گیا تے فیر دوبارہ لے کے جاواں گے۔ کیوں امی؟ اللہ پاک پہلے کہ شفا۔ اللہ شفا دے گا۔ امی، 1 وج گیا تے ہن تسی سوں جاؤ، بس دعا کرو، تسبیح پڑھو۔ تسبیح کول ہی ہے نا تہاڈے؟ ہاں۔ ہاں، تسبیح کرو، اللہ اگے دعا کرو۔ دعائیں منگدی رہی آں تے ہن جو مڑ آ گئے۔ ہن تسبیح کولے پئی ہے، سندا تے رہی۔ ہاں، تسی دعا کرو، اللہ پاک خیر کرے گا۔ مومن واسطے دعا کرو، جنت واسطے دعا کرو، دوناں واسطے۔ دوواں واسطے نہیں۔ اچھا، دوواں واسطے۔ اللہ قبول کرے گا۔ جی، اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائی نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نال شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ پریشان جی بہت اسی، بس سب نے دعا کرنی انشاءاللہ۔ ساڈی بھین بھراواں دعاواں ہوئیاں تے انشاءاللہ اللہ پاک ضرور شفا دے۔ جنت واسطے تے مومن واسطے امی دیکھ لو تسبیح پڑھ کے دعاواں کر رہے۔ رات دے جی 2:30 the time ہے تے میں اٹھیا واش روم واسطے تے امی دیکھ لو اجے وی ماشاءاللہ پوتے واسطے تے پوتی واسطے دعا منگ رہے۔ اللہ سب دی ماواں نوں سلامت رکھے تے اللہ سب دی ماواں نوں اپنی اولاد دے سر تے سلامت رکھے۔ وڈیاں دی کی قدر ہے، ایہہ جنہاں کول نہیں ہیگے، ایہہ اوہناں نوں پچھو۔ ایہہ گھر دے وچ ایہناں دا سایہ جنہاں دے وچ ہیگا نا، میں کہنا کہ بہت خوش نصیب لوگ نیں۔